داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار دے تھلے نا ایک انگریز دی قبر ہے. اے انگریز نواں مسلمان ہویا تے مسلمان ہو گیا انہاں بیلیاں دے ہتھوں ہے جڑے بستے پا کے نہیں پھر دے تے مسیتاں ترائے دے آ کے باندھے نے جنہ دی ساری زندگی دی نماز ہی جے نہیں سدھی ہوئی ترائے دے وہ بیٹھے رہندے تے 10 دے نماز دے رہندے نے 50 60 سال ہو گیا جنہ دی نماز ہی نہیں سدھی ہوئی جنہ ساری زندگی رسول اللہ دی سیرت بیان کیتی نہیں ترائے دے مسیتے رہندے نے ایمان نال دسیا جے ساری زندگی دوانوی ہوگی سن دیاں کدی انہاں دے منہ تساں رسول اللہ دی تعریف سنی ہوئے کدی انہاں دے دسیا ہوئے سرکار دا چہرہ مبارک اتنا سونا کدی انہاں دے دسیا ہوئے سرکار دے ہاتھ مبارک ایڈے سونے ہے کدی انہاں دسیا ہوئے رسول اللہ دی زلفاں مبارک ودوہا ایڈیاں سونیاں زلفاں کدی انہاں دسیا ہوئے سرکار دے ابرو مبارک کی ہو جائے کدی انہاں دسیا ہوئے رسول اللہ دے دند مبارک کی ہو جائے جنہ ساری زندگی رسول اللہ نال پیار پائے نہیں انہاں کیویں سمجھ آوے نبی سرکار دی انہاں دے ہتھوں انگریز ہو گیا مسلمان تے انہیں قرآن پڑھیا مسلمان جدو ہویا قرآن پڑھ دا رہا حضرت سلیمان علیہ السلام دا جدو انہیں واقعہ پڑھیا نا با آصف بن برخیا ملکہ بلقیس دا تخت لیاندہ 40 گاز لمبا 40 گاز چوڑا تے 40 گاز اچھا جدو انہیں قرآن اچھے واقعہ پڑھیا نا تے ان دے ذہن اچھ خیال آیا با یار ایک کیویں ہو سکتا ہے ان مسلمان انہاں دے ہتھ ہویا جڑے کرامات دے منکر آئے جڑے اللہ دے ولیاں نہیں مندے اس جدو قرآن پڑھیا پڑھ دا رہا تے ان دے ذہن دے اندر خیال آیا با 40 گاز اچھا تخت ہوئے 40 گاز لمبا ہوئے 40 گاز چڑھا ہوئے تے آصف بن برخیا کیویں دعویٰ کر سکتا ہے حضرت سلیمان علیہ السلام دے سامنے پہلو قال انی عفریت من الجن انا آتیک بہی قبل ان تقوم من مقامک پہلو ایک جن حضرت سلیمان علیہ السلام دی کچہری دے اندر بولیا بڑا وڈا جن انہیں آکھیا دھوڑی ہے محفل برخاست تو پہلا میں ملکہ بلقیس دا تخت لے آواں گا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ جن نالے بھی دسیا ہو سکیا میں تخت بھی لے آواں گا محفل برخاست ہون تو پہلا تے اے بھی پکی پیڈی گالے ہیں بھی میں بڑا امانتدار پاکستان دے حکمرانہ خیانت نہیں کران گا بہار شاہ لے کے تینان دے کڑون جی ناس جاواں سمجھ آئیے تو بولو سبحان اللہ اس آکھیا جی میں خیانت آڑا بھی نہیں مطلب سمجھو میں کہ کوئی خیانت کرنی ہے کوئی ان دے وچوں سونا لا لینا ہے یا ہیرے جواہرات را لینے ہیں حضرت سلیمان علیہ السلام نے جن آکھیا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ ایک تے دوڑی محفل برخاست ہون تو پہلا میں تخت لے کے آواں گا تے پکی پیڈی گل پہ کرنا ہے ہمیں میں امانتدار حضرت سلیمان علیہ السلام نے فرمایا نہیں میں نے اندر تو بھی پہلو چاہیے دے ایڈی لیٹ نہ میں نہیں چاہیے دا ملکہ بلقیس ساڑھے کڑھون دی پئیے تے ان دے پہنچن تو پہلو میں چاہیے دے محفل برخاست ہون تو پہلا تے ملکہ بلقیس بھی آ جانا ہے وہ سونا ہے گفتگو ہونی ہے پھر اس جانا ہے تے ان دے تو بعد تو سلیاؤ گے تے نظام تے بڑا خراب ہے اوتھے ایک اللہ دا ولی بیٹھا ہے حضرت سلیمان علیہ السلام دے زمانے دا جنہ دا نام آصف بن برخیا او اٹھے تے آپ سرکار فرما دینے قال الذی عندہو علم من الكتاب انا آتیک بہی قبل ان یرتد الیک طرفک آصف بن برخیا حضرت سلیمان علیہ السلام نو آندنے سونیا جے تیرا حکم ہوئے محفل برخاست ہونا تے بڑی دور دی گالے دھواڈی آنکھ جھمکن تو پہلا بلقیس دا تخت میں جناب سلیمان دے دربار چلے آواں دھواڈی آنکھ جھمکن تو پہلا اچھا اندے بھی راز ہے اس حضرت آصف بن برخیا نے کیوں فرمایا دھواڈی آنکھ جھمکن تو پہلا اے کیوں نہیں آکھیا میں اپنی میری آنکھ میرے اختیار ہے میں بامیان کر کے 1 گھنٹہ بیٹھا رہا میں نہ کھولے تو میرے اختیار ہے حضرت آصف بن برخیا نے فرمایا حضرت سلیمان علیہ السلام نو دواڈی آنکھ جمکن تو پہلا تسی یہی نہیں کرو تو تخت دواڈے سامنے ہوئے گا حضرت آصف بن برخیا نے حضرت سلیمان علیہ السلام نے عرض کی تھی دواڈی آنکھ جمکن تو پہلا ملکہ بلقیس دا تخت دواڈے کوڑ ہوئے گا انگریز جدو ایک قرآن دے وچ واقعہ پڑھیا تے وہ بڑا حیران ہو گیا حضرت آصف بن برخیا نے تلے آندا تساں اگے واقعہ کئی باری علماء کو سنیا ہے
جدو انگریز وہ پڑھیا نا قرآن چے واقعہ تے ہن بڑا حیران آ 40 گز لمبا 40 گز چوڑا تے 40 گز اچا ایڈا وڈا تخت تیاک جمکڑ تو پہنا کیویں آ سکدا ہے ہن او مسلمان ہویا ہے انہاں بیلیاں دی ہتھی جڑے اللہ تعالیٰ دے ولیاں دے منکر آئے او انگریزی انہاں بیلیاں دے نال لگا داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار شریف دے کولوں تے اس جدو ویکھیا داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار تے لوگ ہی لوگ نے تے اوتھے فقیر دے کول ہمیشہ فقیر دا آستانہ وسدا ہی رہندا ہے جدو اس انگریز ویکھیا تے اس آکھیا یار ایتھے کی ہوندا ہے انہاں آکھیا جی ایتھے شرک پیا ہوندا ہے انگریز آکھیا یار بڑی حیرانگی والی گل ہے میں ساری زندگی شرک وچ گزار کے ہیں شرک دی تے بو ہی بڑی بھڑی ہوندی ہے تے ادھر تے خوشبوواں ہوندیاں پیاں اس آکھیا میں ساری زندگی مشرک رہا تے مینوں پتہ ہے شرک دی بو کڈی عجیب ہوندی ہے میں ویندا پیا بھائی اس بابے دے دربار تو خوشبوواں پیاں ہوندیاں انہاں آکھیا نا ادھے نہ جاویں ادھے ٹر گئے تے موڑ مسلمان ہو جاسیں دا وہ انگریز آکھیا نہیں یار ایک باری جان تے دیو او داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار تے جدو انگریز آیا نا تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ ظاہری بات ہے آپ سرکاری اپنی قبر مبارک کی چوٹ کے سامنے آئے سفید ریش بزرگ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نے جدو انگریز ملیا نا تے آپ سرکار نے فرمایا سنا سجنا ٹھڈا لینے کے تتا اس آکھیا جی جڑے علاقے چویا ساڈا علاقہ تے ٹھڈا ہے تسی کو گرم شے پوا دیو داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نے پیچھے ہاتھ ودایا نا تے پیالی دے وچ چاہ لیا کے دتی جدو اس پیالی ویکھی نا تے بے ہوش ہو کے زمین تے کوئی نہیں سمجھ آئی دب کے بولو سبحان اللہ اس پیالہ ویکھیا نا تے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیا بعد جدو ہوش آیا نا تے او ننال دے بیلیاں پوچھیا انہاں آکھیا کی ہوئی تم واہ ٹائم بے ہوش رہے کوئی مسئلہ بن گیا ہو سکے یار اے دل بعد دساں دا دسو بابا کدے انہاں آکھیا او تے پتہ نہیں تے ساڈے سامنے ہی آیا تے پیالی چاہ دی دتی نے تے او پتہ نہیں کدے گئے نے کوئی پتہ ہی نہیں اس آکھیا یار میرا اسلام دے اوتے ایک بڑا وڈا اعتراض آ آصف بن برقیہ او تخت کیویں لیاندا 40 گز لمبا 40 گز چوڑا تے 40 گز اونچا آج او اعتراض او بابا دور کر کے گیا ہے جیڑی پیالی چاہ دیتی ہے پیالی تے میرے گھروں لندن ہی چلے کے آیا ہے